قرآن مجید بھی اس مہینے دے اندر اللہ دی طرف ایک عظیم تحفہ ہے. ہن اساں نے کی کرنا ہے؟ ٹھیک ہے نا جی، اینا قرآن پڑھو کہ قرآن ہی پڑھتے چلے جاؤ. اللہ دے پیغمبر دی ایک صحیح حدیث سن لو. آقا علیہ السلام فرما دینے کہ ایک آدمی اینا قرآن پڑھدا ہے کہ انہوں دعا کرن دا اپنے لئی اللہ کو منگن دا موقع نہیں ملدا، تے اللہ رب العالمین قرآن دی برکت دے نال ان دی ساری ضرورتاں، ان دیاں حاجتاں، ان دیاں مشکلاں، ان دیاں پریشانیاں اللہ اپنی جناب چو آپ ہی پوریاں کر دیندے نے، کیونکہ انہوں پتہ ہے میرے بندے دی کی حالتاں نے. تو قرآن مجید اس مہینے دے اندر بہت زیادہ پڑھنا ہے. قرآن مجید ناظرہ بھی پڑھو، ترجمے دے نال بھی پڑھو، دینی کتاباں دا مطالعہ بھی کرو. گھراں دے اندر ٹی وی دیکھن دی بجائے میں سمجھنا کتنا بڑا المیہ ہے کہ اسلام دشمنی اتنی پروان چڑھ رہی ہے کہ لوگاں نے سلطنت عثمانیہ یا خلافت عثمانیہ دے نام تے اے رمضان المبارک دے اندر ایک ڈرامہ بنایا اور ان دے اندر پوری خلافت دا، حالانکہ وہ ڈرامہ ایک تاریخ ضرور ہے، ان دے اندر شک نہیں، لیکن ان دے اندر جناب ترکان دیاں حسیناواں نو پیش کیتا. اسی طرح جناب کلچر نو پیش کر کے رمضان دے مہینے دے اندر 9 بجے ڈرامہ لگے گا، جدوں نماز دا ٹائم ہے، عبادت دا ٹائم ہے، رات دے قیام دا ٹائم ہے. اور قیام بھی وہ ہے جس دے بارے اللہ دے پیغمبر فرما دے نے من قام لیلۃ القدر، اور جڑا قدر والی رات، یا من سام رمضانا ومن قام رمضانا، جڑا بندہ راتاں دا قیام، اینا راتاں دا قیام، اور ایک حدیث دے اندر مال امام دے نال راتاں دا قیام کر. اس قیام دے حوالے دے نال میں گزارش کراں گا، نماز عشاء تو لے کے صبح سحری تک کے سارا ٹائم ہے، وقت نہیں. اما جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ دی ساری روایات جمع کیتا جائے. ایہو عبادت اللہ دے پیغمبر کدی رات دے پہلے حصے چ کر لیندے، کدی رات دے درمیانی حصے چ کر لیندے، اور کدی اللہ دے پیغمبر صلی اللہ علیہ وسلم رات دے پچھلے حصے چ کر لیندے. اما جی فرما دیاں اللہ دے پیغمبر نے 2 رکعات پڑھیاں رات دے پہلے حصے دے اندر، پھر اللہ دے پیغمبر سو گئے، پھر دوبارہ اٹھے، پھر اللہ دے پیغمبر نے پڑھیاں سو گئے، پھر اللہ دے پیغمبر دوبارہ اٹھے، اور فجر دے قریب سحری دے ٹائم اللہ دے پیغمبر نے بقیہ رکعات پڑھ کے وتر پڑھے. یعنی امت دی آسانی واسطے اللہ دے پیغمبر نے عمل کر کے دس دیتا کہ عشاء تو بعد تو لے کے صبح دی اذان تک تواڈے کول قیام دا ٹائم ہے. ہن دیاں کئی صورتاں نے. ایک تو ہے مال امام، جویں اسی ہر سال مسجداں دے اندر پڑھنے ہیں. اگر بالفرض حالات اجازت نہ دیں، گورنمنٹ کو پالیسی چینج کر دی، بدل دیے، تو پھر اپنے گھراں دے اندر قیام کرو. یہ نہیں کہ مسجداں دے اندر اگر قیام نہیں تے گھر نہیں کرنا، گھراں دے اندر قیام کرو. جنیاں صورتاں دیاں نے ایک رکعت دے اندر پڑھی جاؤ، کیونکہ اس قیام دی بڑی فضیلت ہے. من قام مال امام، جیڑا بندہ رات عشاء دی نماز اور قیام امام نال کردا ہے اور صبح دی نماز با جماعت امام نال پڑھدا ہے، اللہ ان دی ساری رات ہی عبادت لکھ دیندے نے. اور اللہ دے پیغمبر فرما دے نے من قام رمضانا، جیڑا رمضان دی راتاں دا قیام کر لوے، اینا راتاں دے اندر اللہ دی عبادت کرے، اللہ دے سامنے رکوع سجود کرنے والا بن جائے، جیڑا نہ راتاں دا قیام کرے، اللہ